بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة
فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الحسن والحسین و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے انسان دی موت دا تذکرہ فرمایا ہے کہ اے زندگی جڑی اللہ پاک نے انسان نو عطا فرمائیے، یہ ہمیشہ رہن والی زندگی نہیں، بلکہ ایک مہلت تو بعد یہ کائنات دی زندگی ختم کر دیتی جائے گی، اور ہمیشہ والی زندگی جڑی نہ کدی ختم ہونے والی زندگی جڑی ہے وہ آغاز ہو جائے گا۔ کہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اس بات دی وضاحت فرما دیتی۔ سورہ آل عمران ہے، آیت نمبر 185، اللہ رب العالمین اعلان فرما دینے، اللہ خالق کائنات اعلان فرما دینے، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ ہر روح چیز نے موت دا ذائقہ چکھنا ہے، پھر لوٹ کے دوبارہ اللہ رب العالمین دی ذات دی طرف لوٹ کے جانا ہے۔ قرآن پاک دا دوسرا مقام، کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ پاک فرماندے نے ہر زیرو چیز نے موت دا ذائقہ چکھنا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، جس وقت انسان نو موت آ جائے گی، وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، قیامت والے دن اللہ پاک سب نو کٹھا کر لیں گے۔ جیڑا بندہ دنیا دی زندگی دے اندر اللہ اور اس دے رسول نو کامیاب
اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کر کے اپنی زندگی نو کامیاب بنا لے گا۔ اللہ پاک فرماندے نے فمن زحزح عن النار، اے بندہ جہنم دی اگ تو بچ جائے گا جن نے اللہ اور اس دے رسول نو کائنات دے اندر راضی کر لیا، وہ جہنم دی اگ تو بچا لیا جائے گا۔ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، اللہ پاک فرماندے نے اس بندے نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا اور اے بندہ کامیاب ہو جائے گا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا، اے جیڑی دنیا دی زندگی ہے، وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، اللہ پاک فرماندے نے دھوکے دا سامان ہے، یہ صرف غرور تے تکبر دی جگہ ہے، اس دنیا دی حقیقت کوئی چیز نہیں، اس دنیا تے انسان صرف تکبر کرنے والا ہے۔ اگر بندہ اس زندگی نو سمجھ لے صرف دھوکے دا سامان ہے، آئیے قرآن پاک دا دوسرا مقام سورۃ الجمعہ دے اندر اللہ پاک اعلان فرماندے نے قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَى عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب پیغمبر اعلان کر دیو، کائنات دے لوگاں نو دس دیو، اے اللہ دے پیغمبر جی کائنات دے لوگاں نو اعلان کر دیو، اے اللہ کس بات دا اعلان کرنا ہے کہ اے دنیا دے اندر جڑی زندگی ہے، اے دنیا دے اندر جڑا انسان وقت گزاردا ہے، ان الموت الذی تفرون منہ، جتنا بھی موت دے کولو انسان دوڑے گا، جتنا بھی انسان موت دے کولو بچنا چاہے گا، لیکن انسان موت دے کولو نہیں بچ سکے گا۔ الذین تفرون منہ فإنہ ملاقیکم، اس دی موت دے نال ملاقات ہو جائے گی۔ ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ پاک فرماندے نے غیب دے علم نے کس انسان نے کتنی زندگی گزارنی ہے، کسے بندے نو اس بات دا علم نہیں، اے غیب دیاں خبرانے، اے صرف اللہ رب العالمین دی ذات دے کولے خبرانے۔ انسان اس کائنات تے پیدائش تو بعد زندگی گزارنی ہے، لیکن بندے نو اس بات دا پتہ نہیں کہ میں اس کائنات تے کتنی دیر زندہ رہنا ہے، اس کائنات تے کتنا زندہ رہاں گا، کتنی اللہ پاک نے میں نو مہلت عطا فرمانی ہے۔ اللہ فرمان دے نے اے علم میرے کول ہے۔ اور عربی دے شاعر نے بڑی پیاری بات کہی کہ الموت قدح کل نفس شاربہ، موت ایک پیالہ ہے، ایک جام ہے، کل نفس شاربہ، جس نو ہر نفس نے پینا ہے، اے موت دا پیالہ ہر زیرو چیز نے پینا ہے۔ والقبر باب، قبر ایک دروازہ ہے، کل نفس داخلہ، تے ہر انسان ہر نفس نے اس دروازے دے اندروں داخل ہونا ہے۔ اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا اکثروا ذکر حازم اللذات الموت فإنہ لم یذکرہ احد فی ضیق من العیش الا وسعہ اللہ۔ آقا فرماندے نے اپنی موت نو کسرت دے نال یاد کریا کرو، اپنی موت دے نال کسرت نو جس وقت تسی یاد کرو گے، اللہ پاک تاڑیاں زندگی دیاں خواہشات تھوڑیاں فرما دیں گے۔ اور اے زندگی عیش و آرام واسطے نہیں بلکہ اللہ اور اس رسول نو راضی کرنے واسطے اے زندگی ہے۔ حضرت انس فرماندے نے کہ جس وقت انسان نو موت آندی ہے تے تین چیزاں انسان دا پچھا کر دیاں نے۔ آقا علیہ السلام نے فرمایا جدو موت آندی ہے انسان دیاں تین چیزاں ادا پچھا کر دیاں نے، دو قبر تک اس دے نال جاندیاں نے اور قبر تو واپس آ جاندیاں نے، ایک قبر دے اندر اے دے نال چلے جاندی ہے۔ حضرت انس بن مالک فرماندے نے اللہ دے پیغمبر جی
یہ چیزاں کیڑیاں نے جڑیاں انسان دے نال قبر تک جاندیاں نے؟ دو واپس آ جاندیاں نے۔ ایک قبر دے اندر انسان دی میت دے نال چلے جاندی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا یتبع المیت ثلاثا، میت دی تین چیزاں پیروی کر دیاں نے۔ اہلہ، پہلے نمبر تے دے اہل خانہ، ومالہ، اور دوسرے نمبر تے دے دنیا دا کمایا ہویا مال، وعملہ، اور تیسرے نمبر تے دے زندگی دے اندر کیتے ہوئے عمل۔ تینوں چیزاں انہیں زندگی دے اندر کمائیاں نے، انہیں اپنے عزیز و قارب رشتہ دار بنائے۔ اللہ پاک نے انہوں رشتہ داریاں دے نال نوازیا، اے دے تیاں پتر بھی موجود نے، اے دے پہن تے پائی بھی موجود نے، اے دے برادری والے بھی موجود نے، اے دے رشتہ دار بھی موجود نے، اے دے محلے والے بھی موجود نے۔ جس وقت موت آئی، دنیا دی زندگی دی مہلت ختم ہو گئی، موت دا وقت آ گیا، آسمانہ تو فرشتہ آیا روح نو قبض کر لے، سارے رشتہ دار کٹھے نے موجود نے۔ اے دا دنیا دے اندر جتنا بھی مال کمایا اے دے کول موجود ہے، جتنی انہیں دنیا دے اندر جائیداد بنائی اے دے کول موجود ہے، جتنی دنیا دے اندر اس نے عمال کیتے اے عمل بھی اے دے کول موجود نے۔ آقا فرماندے نے دو چیزاں اے دے نال قبر تک جاندیاں نے، دو واپس آ جاندیاں نے، ایک قبر دے اندر چلے جاندی ہے۔ محبوب پیغمبر فرماندے نے فَيَرْجِعُ اِسْنَانِ وَاحِدٌ يَرْجِعُ أَهْلُهُ وَمَالُهُ، اے دے اہل خانہ، اے دے رشتہ دار اے دے نال قبر تک جاندے نے، قبر دے اندر دفنا کے مٹی پا کے واپس آ جاندے نے، واپس آ کے اس دا دنیا دا مال جڑا ہے آپس دے اندر تقسیم کر لیا جاندا ہے، اس دی وراثت نو تقسیم کر لیا جاندا ہے، اس دی جائیداد نو تقسیم کر لیا جاندا ہے۔ بیٹے اپنا اپنا حصہ منگ لیندے نے، بیٹیاں اپنا اپنا حصہ لے لیندیاں نے، ہر بندہ رشتہ دار اپنا حصہ لے کے سیر تے ہو جاندا ہے، رشتہ دار واپس آ جاندے نے، مال بھی تقسیم ہو گیا۔ آقا علیہ السلام فرماندے نے وَيَبْقَى عَمَلُهُ، جڑے باقی رہ جان گے اس دے عمل ہون گے، جڑیاں دنیا دے اندر اس نے نمازاں پڑھیاں اے دے نال قبر دے اندر جان گیا۔ آقا فرماندے نے اے نماز انسان دی قبر نو منور کر دے گے، قرآن دی تلاوت اس نے کیتی ہوئے گی، اے قرآن دی تلاوت روشنی بن کے اس دی قبر نو منور کر دے گی۔ انہیں تسبیحات کیتیاں ہون گیا، اے تسبیحات روشنی بن کے اے دی قبر نو منور کرن والیاں بن جان گیا۔ انہیں صدقہ زکات تے خیرات دیتا ہوئے گا، اس دی نجات دا سبب بن جائے گا۔ اس نے لوگاں دے نال ظلم و زیادتی نہ کیتی ہوئے گی، انہیں لوگاں دے نال احسان کیتے ہون گے، اے دے قبر دے اندر اے دے نال جان گے، جتنیاں بھی نیکیاں کیتیاں ہون گیاں ساریاں اس دے نال قبر دے اندر چلے جان گیاں اور اس دے نجات دا سبب بن جان گیاں۔ مال بھی نہیں جائے گا، اولاد بھی نہیں جائے گی، دنیا دا کوئی چیز نہیں جائے گی، اگر جائے گا تو انسان دا عمل جائے گا اور اس دی نجات دا سبب بن جائے گا۔ اور کسے کہن والے نے بڑی پیاری بات کہی کہ لو کان فی الدنیا بقاء، اگر دنیا دے اندر کوئی چیز باقی رہندی، اگر دنیا دے اندر کسے نو موت نہ آندی لَمَاتَ خَيْرُ الْمُرْسَلِينَ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو موت نہ آندی، آپ دا وصال نہ ہوندا، اگر دنیا دے اندر کوئی باقی رہندا تے میرے محبوب پیغمبر نو ہمیشہ واسطے زندگی عطا فرما دیتی۔ اس واسطے اس زندگی دے اندر انسان آیا ہے، اپنی آخرت دی فکر کرنی چاہیے کہ دنیا ہمیشہ رہن والی نہیں، اس دنیا دے اندر ایک خاص مہلت تک اللہ پاک نے مینوں زندگی عطا فرمائی ہے۔ اور پنجابی دے شاعر نے بڑی پیاری بات کہی، نہ کر میری میری تو، نہ کر میری میری تو، ہونا ایک دن قبر دی تیری تو، نہ رکھ دولت تے دلیری تو، اینو چھڑنا تے پینا ہی بندیا، تیرا دوجا سامت نہ آوے، رب دی یاد نہ پلا بندیا، نہ کر میری میری تو، ہونا ایک دن قبر
دی تیری تو اے محل چبارے چھڑنے اے محل چبارے چھڑنے چنڈے قبرستان اندر جاگڑنے اے ویلے پھرنی لبنے جس وقت انسان تے موت آ جائے گی انسان تے موت آ جائے گی قبر دے اندر چلے جائے گا قیامت والے دن حساب و کتاب ہوئے گا آقا فرماندے نے بندہ دل دے اندر ایک خواہش کرے گا اے اللہ منو زندگی دا تھوڑا جہا وقت عطا فرما دے تاکہ اس دنیا دے اندر جا کے میں تیری عبادت کر لواں اے اللہ میں تیرے حکم دی تعمیل کراواں اے ویلے پھرنی لبنے یہ نہ پھر تور وقت گواہ بندیا اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جمع بندیا ایتھے جوڑ امیراں غریباں دے ایتھے جوڑ امیراں غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے انسان نو موت تو بعد کفن نصیب ہو جائے انسان نو پتہ نہیں کتنے ایسے نے جنہاں نو موت تو بعد کفن بھی نصیب نہیں ہوندا بم دھماکیاں دے اندر جسم دے ٹکڑے ٹکڑے ہو جاندے نے کفن بھی نصیب نہیں ہوندا ایتھے جوڑ امیراں غریباں دے مل دے کفن بھی نال نصیباں دے جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے اے وی لینے نے لا بندیا زندگی دی اتنی حقیقت ہے کہ جدوں موت آنی ہے جسم تے جڑے کپڑے پائے نے اے بھی اتار لینے نے کفن پہنا کے قبر دے اندر لٹا دینا ہے اور انسان اس دنیا تے صرف اپنا توکھا اور روب زبان والا ہے جھوٹا روب زبان والا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس وقت انسان دی موت دا وقت آندا ہے آسماناں تو فرشتیاں دی جماعت اتر دی ہے آسماناں تو فرشتیاں دی جماعت اتنے زیادہ فرشتے تحت نگاہ جتھوں تک انسان دی نظر جاندی ہے فرشتے ہی فرشتے ہوندے نے ملک الموت فرشتہ اس بندے دے کول آ جاندا ہے جس دی موت دا وقت ہے اگر تے بندہ نیک ہوئے گا تے اس دی روح بڑی آسانی دے نال نکل جائے گی آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے ملک الموت فرشتہ اس دے سہانے دی طرف آ کے کھڑا ہوئے گا اور رب دے قرآن دیاں ان آیات کو تلاوت کرے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے پر امن رکو اے پر امن رو تیری موت دا وقت آ گیا تیرا اللہ دے نال ملاقات دا وقت آ گیا تیرا جنت دے اندر داخلے دا وقت آ گیا آقا فرماندے نے اس دی روح اتنی آسانی دے نال قبض کر لی جاندی ہے جس طرح پانی دے اندروں پانی دے مشکیزے دے اندروں پانی دا قطرہ آسانی دے نال زمین تے گر جاندا ہے اتنے وقت دے اندر اس دی روح نو قبض کر لیا جاندا ہے پھر او بندہ جس نے ساری زندگی اللہ اور اس دے رسول دی مخالفت دے اندر گزاری ہوئے گی اس دی موت دا وقت آئے گا آسمانہ تو فرشتیاں دا نزول ہوئے گا تحت نگاہ جتھوں تک انسان دی نظر جائے گی فرشتے ہی فرشتے نظر آن گے اور ملک الموت فرشتہ دے پیراں دی طرف آ جائے گا اور اس دی روح میں دے جسم دے اندروں کھینچنا شروع کرے گا آقا فرماندے نے روح جسم دے سجے حصے دے اندر دوڑے گے کدی کھبے حصے دے اندر دوڑے گے اور اس دی روح نو قبض کر لیا جائے گا آقا فرماندے نے اس دی روح نو اتنی مشکل دے نال قبض کیتا جائے گا کہ جس طرح ایک نرم ململ دا کپڑا ایک کانٹے دار چاڑی تے سٹ کے اس دی ایک نکر نو پھڑ کے کھچیا جائے گا ایک کپڑا تار تار ہو جائے گا اتنی مشکل دے نال اس دی روح نو قبض کیتا جائے گا اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ ایک اونٹ نو سوئی دے نکو دے اندر گزارنا میرے واسطے آسان کام ہے لیکن جیڑا دنیا دے اندر بدبخت تے برا بندہ ہے اس نو جنت دے اندر داخل کرنا اس تو بھی زیادہ مشکل کام ہے
انسان نو اپنی زندگی دے اندر اللہ نو راضی کرنا چاہیے. یہ زندگی صرف دھوکھا ہے, یہ زندگی صرف کھیل تماشا ہے. اس زندگی دے اندر انسان جتنا مرضی اپنا روب بنا لے, جتنا مرضی غرور اور تکبر کر لے, لیکن بقا جو ہے عاجزی اور انکساری دی ہے. جڑا اللہ اور اس رسول دے احکامات تے عمل کرنے والا ہے, صرف نجات اس بندے نو ملے گی. کتنے بڑے بڑے اس کائنات دے اندر راجے آئے جنہاں نے حکومتاں کیتیاں, کئی 100 سالہ تک ہم حکومتاں کرنے والے رہے, لیکن زندگی نے ساتھ نہ دیتا, موت نے انہوں نہ چھوڑیا. اور کسے کہنے والے نے بڑی پیاری بات کہی ہے, وڈے وڈے راجیانو, وڈے وڈے راجیانو, سونے سونے لاڑیانو, موت نے نہ چھوڑیا. سونے سونے عالمانو, سونے سونے کاریانو. بڑی پیاری تقریر کرنے والے, بڑا پیارا قرآن پڑھنے والے, بڑیاں لمبیاں حکمرانیاں کرنے والے, بڑے خوبصورت نوجوان, انہوں موت نے نہ چھوڑیا. سونے سونے عالمانو, سونے سونے کاریانو, موت نے نہ چھوڑیا. جے دے اتے دل آیا اوہ پھول توڑیا. ہرے برے باغ بھی کئی ہو گئے ویران ہوئے, بندیا جہان اتے کرینا غمان ہوئے. سدا بیٹھ نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے. اجڑیاں حویلیاں, اجڑیاں نے حویلیاں تے سنجیاں نے گلیاں, مالکاں نے کدو دیاں ملیاں نے قبراں. تو ایتھے ہونا کسے دن مہمان ہوئے, بندیا جہان اتے کرینا غمان ہوئے. سدا ایتھے بیٹھ نہیں ہو رہنا کسے انسان ہوئے. زبراں زیراں شداں تے مداں, زبراں زیراں شداں تے مداں, سب دی اپنی اپنی کہانی ہے. زبراں زیراں شداں تے مداں, سب دی اپنی اپنی کہانی ہے. وگ دے دریا ونگ ہے دنیا, ایتھے لگی آنی جانی ہے. پرے میلے دنیا دے تے کلی جند نمانی ہے. روح دے سفر جاری رہنے تے آخر جند مک جانی ہے. انسان نو اپنی زندگی دے اندر ہمیشہ او کام کرنے چاہیے نے, اس چیز نو ذہن دے اندر رکھ کے کہ میری آخرت بہتر ہو جائے, کیونکہ زندگی حقیقی نہیں عارضی زندگی ہے. اور اس زندگی دے اندر انسان جتنی کوشش کرے اللہ اور اس دے رسول نو, اس دے احکامات تے عمل کر کے اللہ اور اس دے رسول نو راضی کر لے تاکہ آخرت بہتر ہو سکے. جس بندے دی آخرت بہتر ہو گئی فقد فاز, حقیقت دے اندر اسے دی کامیابی ہے. دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے. واقول قولی ھذا استغفر اللہ.